پڑھنے دا تھوڑا جا کھول دے نہ تم کری اتنا آخی میں پڑھیا جبار کہار کہاوے مت روڑ ستے دد کڑے او جبار کہار کہاوے مت روڑ ستے کڑے جڑا جڑا اپنے پیرو مرشد نہ محبت کرتا ہے آخے سبحان اللہ موتی جو جنا دی ہو نہیں چگ دے تانے جنا تے کر دے مرشد او کملے وی لگن سیانے کرم جنا تے کر دے مرشد او کملے وی لگن درد ونڈوں دے اتے بائی بائیاں دیاں باواں واپس دتا جو محمد اتے ماواں ٹھنڈیاں چاں تاج محمد تے ماواں ٹھنڈیاں آخری شیر ماں مرتے ماں پہ مکی دے اتے پیو مرے ویلا پائیاں باج محمد بخشا اتے اجڑ جاندا جے میلا پائیاں باج محمد بخشا اتے اجڑ جاندا جے میں